تو ایک گال عرض کرے نا دیکھو صحابہ کرام علیہ رضوان نے ایتا عمر پاک دی بھین اتے بہنوئی ہن کتنی مار کھا دی عمر بن خطاب جی نے میرے آقا دے غلاموں کتنی صحابہ کرام نے کتنی تکلیفاں برداشت کیتا اسلام دی خاطر آپ کو تکلیف برداشت کیتے سے آپ کو بڑے بڑایا اسلام مل گئے کوئی آپ کو محنت نہیں کرنی پئی کوئی تکلیف نہیں دیکھنی پئی مسلمانہ دے گھر جمعے سے اللہ اکبر دے صداواں کانے چگونن جدان بولن چلن لیتے سے ابا مسجد گھنتے آگے مولوی صاحب کو بلہاتے سی میرے آقا دے غلاموں ابا یہ غور فرماؤں کہ نہیں ایک کام اپنے تے ضروری ہے نماز جڑی فرض ہے کہ نہیں آپ اپنی اولاد کو نماز واسطے سختی کیتے سے اللہ دے میٹھے محبوب نے کیا ارشاد فرمایا اللہ دے میٹھے محبوب نے ارشاد فرمایا نا تیرا بال 7 سال دا تھی وے کتنا 7 سال دا تھی وے پیار دے نال آکھو پتر نماز پڑھ جداں 10 سال دا تھی ونجے نماز نہ پڑھے کٹ دے مار دے نماز پڑھاؤ میرے آقا دے غلاموں آپ چوکھا اپنی اولاد کو کھینے ہیں خود منڈوں پیو نہیں پڑھتا اولاد کیا پڑھسی والدین پیر سہیں مولوی سہیں میرا پتر نا فرمان تھیا کھڑے کوئی دعا منگو کوئی تویز دیو میرا پتر فرما بردار تھی بنے پیر سہیں میرا پتر شرابی ہے جوے کھیلنے والا ہے بلیٹ کھیلنے والا ہے ماں باپ کا نا فرمان ہے میرے آقا دے غلاموں کہ نہیں تائیں اللہ دی فرما برداری کیتی ہے اپنے گرے بان چھانکیا ہیں میرا آقا دے غلاموں جنا پیو خود نمازی ہوئے ماں خود نمازی ہوئے بال اولاد کو آکھنا نہیں پوندا کہ بیٹا نماز پڑھ بال سال دا ہے 3 سال دا ہے 3 سال دا بال ہے اما بال دے سامنے مصلی گھر بچھاوے نماز پڑھے میں اللہ دی قسمیں اندے دے تجربہ ہے تھوڑا بھی ہو سی 3 سال دا بال بھی مصلی بچھے سی جی میں وہ دا سی اوے سجدے کرے سی اللہ دے میرے آقا دے غلاموں ایک بڑی اہم گال ہے آج کیا سا مسلمانہ سوچا ہوا ہے ساری زندگی دنیا کمائے سے ساری زندگی دنیا دے پیچھے بھجتے رہ کے سے میرا مار کے چوتھے جاڑے کلاں تے 10 دے گا 15 دے گا پکا دے سے ہر جمعرات تھی نہیں پئیے اے سہیں ہیندے صدقے سارا کچھ ای ہوئے کل خانی پیو ماں کر دے سی رشتہ دار بھیرا کل خانی کر دے سن جنت جساں پنج ویسوں اے بھلے کا ہے اے کیا ہے بھلے کا ہے کل خانی کرنا فرض واجب سنت نہیں مستحب عمل ہے قبر پہلے کم آسی نماز جیسے طرح پیو ماں رشتہ دار تو قبر پوتے آسن دفن کرتے آسن میرے آقا دے غلاموں فرشتے آوے سن انہوں عذاب نے والے فرشتے آوے سن جے ہو سو نمازی پیرانے پاسو نماز آوے سی ہو سو روزے دار سیرہ لے پاسو روزے آوے سن نیک عمال کٹھے کیتے ہو سکتا نیک عمال آسن آپ آگو ساری زندگی پیسے کماؤں مار ویسوں پچھو ابا دادے گا کلان دے پکا دے سی جنت پوج ویسوں نا جنت جی میں کہنا ویسوں حدیث پاک مفہوم ہے قیامت دین سب تو پہلے نماز دا حساب کتاب ویسی جنہ نماز دا حساب پورا نہ تھیا خاطا پورا نہ ہویا انہاں کیا بن سی بل وہ فی جنات یتسالون جنتی سوال کرے سن کنے گنے علی المجرمین جڑے جہنم میں چھوسن ما سالککم فی سقر تو کو کیڑی شے دوزخ وچ کھن نہیں گئے غفلت دی نیند تو بیدار تھی وہ غفلت دی نیند تو بیدار تھی وہ بل خبر صرف پچھتاوا ہوسی کچھ ہتھے کہنی آونا کیا آکھے ما سالککم فی سقر تو کو کیڑی شے نے دوزخ وچ پجا دیتے بل دوست کی خود کے سن قالوا لم نکن من المصلین اسا نماز کیا نہ پڑھ دیا سے ہن دیکھو نماز نہ پڑھ دیا سے دوزخ وچ پہنچ گن میرے آقا دے غلاموں نماز ضرور پڑھو نماز کو روٹی نہ کھاؤ کمزور تھی نہ نہیں تھی نے روٹی کھاون چھوڑ دو جے تساں نماز نہیں پڑھ دے پر روٹی کھاون چھوڑ دو روٹی اللہ دا رزق ہے پر جے انہیں نافرمانی کریں دے وے انہاں رزق کیوں کھان دے وے کچھ نہ اپنے اندر غیرت پیدا کرو غیرت ایمانی پیدا کرو رات سربراہ ہے وے حدیث پاک دا مفہوم ہے علماء کیا فرمینن علماء یہ فرمینن جڑا پوتر دے پیو ماں ناز نخرے برداشت کرینن ہر جائز ناجائز انہاں دی خواہش پوری کرینن نماز دا نہیں رکھیں دے نماز دی سختی نہیں کریں دے قرآن انہاں کو نہیں پڑھیں دے ایو پوتر معاشر دے نہیں پیو دا گرو بان پکڑی کھڑا ہوسی گرے بان پکڑی کھڑا ہوسی کریم آئی ہو میرا پیو ہے جڑا میں کو نماز دا کہنا کھیندا ہا میں کو قرآن دی تلاوت دا کہنا کھیندا ہا ہر میرا جائز ناجائز میری خواہش پوری کریں دا ہا میں کو نماز دا کہنا کھیندا علیو پیو کیا کرے سو اتا بلا کیا بن سی جہنم میں سڑنا گوارا کرے سو اتنی گرمی ہے ہوا نہ کھلے کیویں ہاں گھٹتے کیا نہیں گھٹتا کچھ اپنی غیرت ایمانی بیدار کرو کچھ ہوش کرو میرے آقا دے غلاموں نماز کے بغیر کوئی گزارا نہیں نماز لازمی پڑھو
صحابہ کرام زندگی دیکھو صحابہ کیسے ہیں اجا بات ہیں اسا عاشق نبی آدھے نا میں عاشق رسول ہاں میں عاشق نبی ہاں عاشق حسین ہاں میں میرے آقا دے غلامو صحابہ کرام ایسے عاشق ہیں ایسے عاشق ہیں صحابہ دیتا تکبیر اولا پہلی تکبیر کہنا چک دی ہے پہلی تکبیر کہنا چک دی ہے آج اسا غور کروں اٹھویں جر جمعہ یوں کھا پڑھتے ہیں بلیٹ تے بیٹھے راسوں تاش تے بیٹھے راسوں نماز کون پڑھ سی نیک عمل کون کرے سی مسجداں کو آباد کون کرے سی پڑھاون سکھین کو آباد کون کرے سی آباد تو ساتھ میں کرنے اچھا عالم اچھا خطیب کون تھا کھڑا کرے سی تواڈے آپ دے جائز ناجائز کم سارے تھی انہن سونا امام اتنا کھڑا کون کرے سی امام دی خدمت کون کرے سی تساں کرے سو تساں نہ کرے سو باہر دے غیر مسلمات کہنا کرے سن مسلمانوں تساں کرے سو میرے آقا دے غلاموں دعا ہے اللہ رب العزت میرے چند کلمات اپنی بارگاہ شرف قبول عطا فرماوے اللہ سنا سکوں اپنی غیرت ایمانی دا جوش دیوان توفیق عطا فرماوے آمین آمین وما علینا الا البلاغ المبین یا دوستان سنتا ادا نہیں کیتے سنتا ادا کر گنو